ہن تواڈے سامنے تشریف لیاندے نے استاد القرا محترم مولانا قاری محمد ادریس ثاقب صاحب، محترم مولانا قاری محمد ادریس ثاقب صاحب۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. محترم بزرگوں، عزیز نوجوان ساتھیوں، انتہائی احترام دے لائق اسلامی ماؤں اور بہنوں، علماء کرام الحمدللہ تشریف فرمان ہے. محترم المقام قاری محمد اسلم صاحب، استاد القراء قاری محمد جاوید صاحب، زینت القراء قاری عمیر حنیف صاحب اور دیگر جو بھی علماء کرام تشریف لے آئے نے، شان مصطفیٰ کانفرنس دی کامیابی واسطے اور جو بھی محنت کرنے والے، کوشش کرنے والے، خرچ کرنے والے بھائی عبدالحفیظ صاحب اور انہوں نے دیگر جتنے بھی ساتھی نے، جنہ نے بھی جو کوشش کی ہے اور کوشش کر رہے ہیں، اللہ رب العالمین کو دعا ہے کہ اللہ سارے دی محبت اور محنت نو اللہ اپنی بارگاہ قبول فرمائے. اصل خطابات تھے مہمانان گرامی علماء دے ہون گے. میں مختصر جو وقت چند باتاں تھوڑی خدمت گوش گزار کرنا چاہنا کہ کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت اگر سوچا جائے اور غور کیتا جائے تو سونے محبوب دے نال تے جنگل دے جانور بھی محبت کر دے سن. جڑے صحابی نے جنگل وچ کیا سی جدو جنگل دے شیر نے حملہ کرنا چاہیا، صحابی نے انی بات ہی کہی سی انا صاحب رسول اللہ، میں سونے نبی دا ساتھیاں. او شیر جو حملہ کرنا آیا سی وہ غلام تے خادم بن کے، باڈی گارڈ اور محافظ بن کے اگے پیچھے ہو کے چلنا شروع ہو گیا. جے تا سونے نبی صلی اللہ علیہ وسلم دی محبت دی بات کیتی جائے تے سونے محبوب علیہ السلام دے نال تے درختاں دے پتے بھی محبت کردے سن. کہ جس وقت
اللہ دے محبوب نے ایک بندے نو کہا سی کہ اگر وہ درخت میری رسالت دی گواہی دے تو تسلیم کرے گا؟ انہیں کہا جی ضرور تسلیم کرانگا۔ سونے نبی فرمایا جا پھر جا کے اس درخت نو میرے متعلق جا کے کہہ کہ کیا تو سونے نبی نو جاننا ہے؟ تو جس وقت تو درخت دے کول آیا تو درخت دے پتے پتے نے بول کے کیا اشہد ان محمد رسول اللہ۔ اگر سونے محبوب صلی اللہ علیہ وسلم دی محبت دی بات کیتی جائے تو سکا تنا بھی سونے نبی علیہ السلام نال محبت کردا سی، لیکن بات کیا ہے کہ سونے نبی صلی اللہ علیہ وسلم دی محبت جڑے دل اندر محبت سونے نبی دی موجود نہیں اس دل نو جل جانا چاہیے ہے، اس دل نو ختم ہو جانا چاہیے ہے۔ وہ دل نہیں جس دل وچ سونے نبی دی محبت نہیں۔ جڑا دل سونے نبی دی محبت تو خالی ہے وہ دل ایمان تو خالی ہے۔ اور سونے نبی صلی اللہ علیہ وسلم دے نال محبت ایک دن واسطے نہیں، ایک مہینے واسطے نہیں، ایک سال واسطے نہیں۔ سونے نبی صلی اللہ علیہ وسلم دے نال محبت مہینے دے سال دے 12 مہینے مہینے دے 30 دن دن رات دے 24 گھنٹے گھنٹے دے 60 منٹاں تے منٹ دے 60 سیکنڈاں اگر سیکنڈاں نو بھی تقسیم کیتا جائے تو سونے محبوب علیہ السلام دی محبت ایک لمحے واسطے بھی اگر دل چوں نکل جائے تو اس بندے دا دل ایمان تو خالی ہو جاتا ہے۔ محبت کدوں تک؟ زندگی دے آخری لمحے تک، جدوں تک سانس چل دی ہے اتنی دیر تک سونے نبی صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنا فرض ہے، کیونکہ سونے نبی فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ تواڈے چ کوئی بندہ بھی مومن نہیں ہو سکتا جتنی دیر تک اپنے والدین تو ود کے، اپنی اولاد تو ود کے، بلکہ ساری کائنات تو ود کے، بلکہ اپنی جان تو ود کے جدوں تک سونے نبی نال محبت نہ کرے۔ تے جنہ محبت کیتی ہے نا انہوں نے ساری کائنات نو بھلا چھڈیا ہے، انہاں کسے دی کوئی پرواہ نہیں کیتی، انہاں ثابت کیتا ہے کہ ساری کائنات تو ود کے اگر محبت ہو سکتی اس تے سونے نبی نال محبت ہے۔ اور انہاں دی ہر وقت کوشش ہوندی سی کہ ادھروں سونے محبوب صلی اللہ علیہ وسلم دی زبان مقدس تو کوئی اشارہ ہوئے تو میں فوری طور تے عمل واسطے تیار ہو جاؤں۔ یہ تو ہوئی نا محبت کہ بندہ محبت تے کرے تے جدوں منن دی واری آوے تو سونے نبی صلی اللہ علیہ وسلم دی فرما برداری کرن دی واری آوے تو پھر بہانے کرنا شروع کر دے، ہاں جی محبت ہے پر ہن اے بھی تے مسئلہ ہے نا جی، اے بھی تے مجبوری ہے نا جی۔ او میرے بزرگ اور بھائیو، محبت جن دے نال محبت ہوندی ہے ان دی فرما برداری، ان دی زبان چوں نکلن والے الفاظ دا محبت کرن والا انتظار کردا ہے کہ ادھروں اشارہ ہوئے تے ادھروں میں فوری طور تے سونے نبی دی فرما برداری کراں۔ محبت ایک صحابی آیا نا تو بڑا پریشان، تو سونے محبوب صلی اللہ علیہ وسلم نے ویکھیا بھی پریشان ہے تو پوچھا بھی پریشان کیوں؟ ذرا غور کرنا ہے اور محاسی اپنی محبت تے غور کرنا کہ سانو کنی کی محبت ہے سونے نبی نال۔ صرف دعویٰ کرنے نال بندہ کہے بھی مینوں بڑی محبت ہے تو پھر تو میرے بزرگ اور بھائیوں محبت ہے میرے محبوب نال کافرہ نے بھی کیتا ہے۔ پوچھو کافرہ بھی محبت کیتی ہے، پوچھو علماء کرام کو۔ ایک کافر ہے مسلمان نہیں ہویا، عیسائی مذہب نال تعلق رکھدا ہے، انہیں انگریزی چ کتاب لکھی ہے جن دے لکھا 100 عظیم انسان، وہ عیسائی ہونے دے باوجود انہیں عیسیٰ علیہ السلام نو ایک پہلا نمبر نہیں لکھیا،
عیسائی ہو کے کہندا ساری کائنات چ اگر سب تو زیادہ عظمت تے شان والا کوئی انسان ہویا ہے تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہوئے. یعنی اگر بندہ یہ بات کہے بھی صرف تعریف کرنے والے گل بن جائے گی. تعریف تو ہندوؤں بھی بڑی کیتی ہے. انہوں نے شعر سن کے ویکھو وہ سونے نبی علیہ السلام دی تعریف وچ ہندو بولی جاندے نے, کافر بولی جاندے. گل تے بننی جدوں سونے نبی صلی اللہ علیہ وسلم دی فرما برداری ہوے گی. ایسے آپ ہی ہے نا تے پریشانی دی حالت سونے نبی دی خدمت چ حاضر ہوئے. تے محبوب علیہ السلام نے پوچھا پریشان کیوں؟ کہندا سونے پریشان اس واسطے ہاں جدو اس دنیا چ کوئی پریشانی آتی تو تہاڈا چہرہ ویکھنے تے اللہ پریشانی ختم کر دیندا. تے سونے پریشان اس واسطے میں قیامت دے دن کی بنے گا. اصل تے اے گل ہے, اس چیز تے غور کرنا ہے. میں جنت چلا جاواں گا جے اللہ رب العالمین دی رحمت ہوئی تو میں جنت چلا جاواں گا, پر سونے اوتھے میرا اس قیامت دے ہول لاک منظر چ کی بنے گا. حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھا فسکت النبی صلی اللہ علیہ وسلم, سونے محبوب خاموش ہو گئے. کہ اللہ رب العالمین نے تسلی دین واسطے اپنے محبوب دے پروانے نو قرآن نازل فرمایا. خالق کائنات نے فرمایا من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. خالق کائنات نے فرمایا رب العالمین نے تسلی دین واسطے اپنے محبوب دے صحابی نو خوشخبری سنائی من یطع اللہ والرسول, جو اللہ تے اللہ دے رسول دی فرما برداری کرے گا. گل تے میرا ویر تاں بننی ہے جے سونے نبی دی فرما برداری ہوے گی. جے محبوب دے پیچھے نہ لگیا تے سونے محبوب دی محبت دا مطلب کی ہے؟ اگر سونے نبی صلی اللہ علیہ وسلم دی فرما برداری نہ کیتی, محبوب علیہ الصلوۃ والسلام دے آنکھیں نہ لگیا تے سونے گل نہیں بننی. گل تے ادوں بنے گی جدو اللہ تے اللہ دے رسول دے آنکھیں لگاں گے. پھر اللہ کیسی گل بنائے گا؟ من یطع اللہ والرسول, جو اللہ تے اللہ دے رسول دی فرما برداری کرے گا. اللہ رب العالمین فرمانے فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین. اللہ تبارک و تعالی رب العالمین فرما برداری کرنے والے نو اللہ نبیان دا ساتھ عطا فرمائے گا. اللہ صدیقین اور شہداء تے نیک بندیاں دا ساتھ عطا فرمائے گا. گل تے میرا ویر تاں بننی ہے جے فرما برداری ہوے گی. سونے نبی علیہ الصلوۃ والسلام نے خوشخبری سنا دیتی میرے صحابی پریشان نہ ہو. المرء مع من احبا, جڑا بندہ جن دے نال محبت کردا ہوے گا اللہ اونوں جناب قیامت دے دن دا ساتھ نصیب کر دے گا. بتا میرا ویر گل تے تاں بننی ہے جے سونے نبی دی فرما برداری کریے. اور صحابہ کرام دی محبت تے ذرا غور کر لیں. صحابہ کرام نو ہر وقت تڑپ لگی ہے کہ محبوب علیہ الصلوۃ والسلام دی زبان چو میرے واسطے کوئی لفظ, میرے واسطے کوئی دعا یا کلمات نکل جان. اے صحابی ہے جناب ساری رات سونے نبی دے دروازے دی چوکٹ تے گزار دیندا ہے, ساری رات گزار دیندا ہے. سوال کرنے والا سوال کردا ہے آخر ساری رات کیویں گزار کس واسطے؟ آکھیا جے سونے نبی نو میری لوڑ پہ جائے تے میں محبوب دی خدمت کراں. ہر ویلے خدمت دے اندر حاضر, کدے محبوب دے وضو واسطے پانی لے آ رہے نے, کدے خدمت واسطے کوئی جو بھی حکم ہوئے ادھروں محبوب دی زبان چو لفظ نکلے میں فوری طور تے اسے ٹائم ہی پورا کر دیواں. آقا علیہ الصلوۃ والسلام نے ایک دن ارشاد فرمایا اے ربیہ سوال کر کی چاہنا ہے کی منگنا ہے. غور کریے ذرا محبت مصطفیٰ. صحابہ کرام دی تڑپ دیکھیے نا. صحابہ ہر وقت اس جناب کوشش دے اندر
کہ محبوب علیہ السلام دا ساتھ نصیب ہو جائے۔ سوال کیتا محبوب نے فرمایا ربیہ کوئی چیز منگنی ہو منگ، جو کہے گا جو منگے گا لے دیواں گا۔ صحابی سوچدا رہا، اگر تفصیلی روایت جائیے نا تے صحابی کہندا سونیا ایک حدیث وچ لمبی روایت مسند احمد دی دیگر حدیث دیاں کتاباں اندر اے جناب سوچ کے کہندا سونیا غور کرن دیو، غور کرن تو بعد بلوغ المرام چ مختصر حدیث ہے، حدیث دیاں دوسری کتاباں چ اگر اس حدیث دے ساریاں سنداں جمع کیتیاں جان نا تے پھر جناب آقا علیہ الصلوۃ والسلام نو جناب کافی دیر غور کرن تو بعد محبوب نے پھر پوچھیا کی چاہنا ہے؟ کہندا اللہ دے محبوب بڑا غور کیتا ہے، اسالو کا مرافقتک فی الجنہ، سونیا جنت دے اندر تواڈا ساتھ مل جائے۔ محبوب فرمایا وغیر ذالک، کیا اس تو علاوہ کچھ اور بھی کہنا ہے؟ کہندا نا اور کچھ نہیں چاہیدا سونیا تواڈا ساتھ چاہیدا ہے۔ محبوب فرمایا انی علی نفسک بکثرت السجود، محبوب فرماندے نے میرے صحابی پھر بہتے سجدے کریا کر۔ محبوب علیہ السلام نے عمل سکھایا ہے کہ عمل کریں گا سجدے بہتے کریا کر، اللہ میرا ساتھ عطا فرمائے گا۔ میں جڑی بات تیری خدمت گوش گزار کرنا چاہنا کہ محبوب علیہ السلام دے صحابہ ہر ویلے یہ کوشش ہے کہ محبوب علیہ السلام دا ساتھ مل جائے، محبوب دی زبان چو دعا مل جائے۔ محبوب علیہ السلام نے محبوب علیہ السلام دی دعا دے طلبگار ہر وقت کے محبوب علیہ السلام میرے واسطے کوئی ایسے الفاظ کہہ دین کہ میرا جناب مینوں سونے نبی علیہ السلام دی محبت مل جائے، محبوب دا ساتھ مل جائے۔ اور ایتھے دنیا دے اندر بھی تے بندہ کوشش کردا ہے نا، کوئی جناب قاری اسلم صاحب دی خدمت جا کے گزارش کردا ہے محترم قاری صاحب تسی قرآن کریم دے قاری، اللہ دے دین دے خادم ہو، میرے واسطے دعا کرو۔ کوئی کسی اور بزرگ کل جاندا ہے، کسی اور عالم کل جاندا ہے، میرے واسطے دعا کرو۔ میں 3-4 حدیثاں سنا کے بعد ختم کرن لگا کہ محبوب علیہ السلام نے اپنی امت واسطے بڑیاں دعاواں کیتیاں۔ محبوب علیہ السلام تے ساری رات اپنی امت دی خاطر روندیاں گزار دیتی، محبوب ساری رات اپنی امت واسطے روندے رہے۔ محبوب علیہ السلام نے اپنی امت واسطے بڑیاں دعاواں کیتیاں۔ اور میرے بزرگ اور بھائیو محبوب علیہ السلام دی دعا دے حقدار آج جناب اسی کئی 100 سال بعد بھی محبوب علیہ السلام دی دعا دے حقدار بن سکنے ہاں، لیکن کس طرح جدوں محبوب علیہ السلام دی فرما برداری کران گے، محبوب علیہ السلام دے آکھے لگان گے، وہ عمل جو سونے نبی نے سکھائے وہ نہ عملان وہ اپناوان گے۔ دیکھو نا کسی بزرگ کو جا کے دعا کرائے، کہندہ میں فلاں بزرگ کو دعا کروائیے میرا کم ہو جائے گا، اے جناب فلاں شیخ صاحب کو فلاں قاری صاحب کو میں دعا کروائیے میرا کم ہو جائے گا۔ لیکن جدے واسطے سونا نبی دعا کر دے اس تو بڑا خوش قسمت کون ہے؟ محبوب علیہ السلام نے ایسے اعمال سکھائے، اگر آج جو نہ عملان اسی کریے کہ اللہ تبارک و تعالیٰ دے سونے نبی دی دعا دے حقدار ہو سکنے ہاں۔ محبوب علیہ السلام نے رحمت دیاں دعاواں فرمائیاں، اور کنہ لوگاں واسطے اونا لوگاں تے ذرا غور کرنا ہے، اونا عملہ تے ذرا غور کرنا ہے۔ محبوب علیہ السلام نے رحمت دی دعا فرمائی اس خوش قسمت انسان واسطے جیڑا ہے عمل کردہ ہے۔ کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا رحم اللہ رجلا سمحا، ذرا نوٹ کرے آجے عمل، رحم اللہ رجلا سمحا اذا باع و اذا اشترى و اذا اقتضى۔ محبوب علیہ السلام نے فرمایا اللہ رحمت فرمائے، دعا کی تھی سونے نبی نے، اللہ تبارک و تعالی رحمت فرمائے اس بندے تے جڑا بندہ سودا کرن لگیا نرمی اختیار کردا ہے، جڑا بندہ کاروبار کرن لگیا کھلے دل دا مظاہرہ کردا ہے، نرمی کردا ہے، جدوں بیچدا ہے ادوں بھی، جدوں خریددا ہے ادوں بھی، تے جدوں جناب پیسے لینے ہون تے تقاضا کردا ہے تے نرمی اختیار کردا ہے۔ ہن پیسے لین دین دا معاملہ تے چلدا ہی رہندا ہے نا اس دنیا دے اندر ہے، چونکہ کاروبار کرنا، تجارت کرنا اور جناب اپنے معاملات جناب دنیا دے اندر طے کرنا، یہ تے دنیا دی زندگی دا حصہ ہے۔ لیکن اگر
کوئی بندہ کسے تے نرمی کردا ہے اس نیت نال کہ مینوں سونے نبی دی دعا مل جائے، اگر کسے کو پیسہ لینا ہے، کسے کو قرضہ لینا ہے اور جناب وہ انداز اختیار کردا ہے، ایک بندہ ویکھو نا اس بات نو بھی ذہن نشین رکھنا چاہیے ہے، اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اگر کوئی بندہ کسے بندے نو قرضہ دے دیندا ہے، آقا علیہ السلام نے فرمایا اے جنہ جناب جتنے پیسے نے قرضہ دیتا ہے نا، جتنی دیر تک اندہ ٹائم ہے کہ فلاں ٹائم تک میں پیسے واپس کراں گا، فلاں ٹائم تیرے کو ویسے واپس لواں گا، جتنی دیر تک وہ وقت نہیں آوندا ایک ایک دن دا، سونے نبی فرمایا جتنا پیسہ انہیں دیتا ہے انہیں صدقے دا اللہ ثواب عطا کردا ہے۔ ایک بندے نے 1 لاکھ روپیہ دیتا نا قرضہ، تے جتنی دیر تک ٹائم طے ہویا ہے نا اتنی دیر تک 1 لاکھ دا صدقے دا روزانہ دا اللہ ثواب عطا کردا ہے۔ تے جدوں جناب ٹائم لنگ جائے، ٹائم آ گیا تے پھر جناب منترلا کردا ہے یا جناب جویں بھی ٹائم گزرن تو بعد سونے نبی فرمایا 1 لاکھ روپیہ قرضہ دیتا ہے نا، 1 لاکھ دا ثواب سی ٹائم تو پہلے تے جیڑا اس تو بعد جتنا بھی وقت گزرے گا 1 دن دا اللہ 2 لاکھ دا ثواب عطا کرے گا۔ لیکن اندہ یہ مطلب نہیں بھی جے قرضہ لے لیا تو ہن آکھو بھی ہونے جن کو میں قرضہ لیا نا یہ ہن اللہ کرے ماری جاوے، کئی بندے دی سوچ ہی ہوندی یہ ہن اللہ کرے کسے پاسے بھولی جائے نو چیتا ہی نہ رہے، انہوں یہ بات ذہن نشین کرنی چاہیے ہے کہ جن دی نیت ہوئے نا قرضہ دین دی اللہ تبارک و تعالیٰ نگتاں جاندا ہے، دین دا ارادہ ہوئے اور بندہ کوشش بھی کرے تے اللہ تعالیٰ آسانیاں بھی کر دیندا ہے۔ تے جڑے بندے دی نیت وچ کوڑے بھی دینے ہی نہیں، اگلا بندہ روندا رہے پریشان ہوندا رہے جنہ مرضی پریشانی لئی جائے، یہ نے آکھنا بات میں جی بس کر رہے ہیں جی نیت ہوئے تے پھر ہے نا، تے جے نیت نہیں تے پھر بات ذہن نشین رہے۔ کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا یغفر للشہید کل شیء الا الدین، سونے نبی فرمایا شہید نو سارا کچھ ہی معاف ہو جاندا ہے جیڑا اپنی جان اللہ دے رستے وچ قربان کر دیندا ہے، اوندا خون دا قطرہ کرن تو پہلے اللہ اندے گناہاں تے معافی دی قلم پھیر دیندا ہے۔ لیکن شہید نو بھی قرضہ معاف نہیں، یہ تو دینا ہی پینا ہے، جے نہیں تے قیامت دے دن نیکیاں دی شکل تے دینا پائے گا۔ لیکن جڑا بندہ نرمی اختیار کرتا ہے، بار بار نرمی اختیار کرتا ہے، میں گزارش کر دیتا بھی نرمی اختیار کرنا، ہن لین والا تے نرمی کیتی جائے، دین والا دی نیت ہی کوڑی ہوئے تے پھر اللہ تعالیٰ تے جاندا ہی ہے نا، اللہ تعالیٰ تے سارا کچھ ہی جاندا ہے، مالک نو تے ساری دلاں دی کیفیت دا پتہ ہے۔ میں گزارش کیتی ہے اگر کسی کو پیسہ لینا ہے، کسی نے سودا کرنا ہے، نرمی اور کھلے دل دا مظاہرہ کردا ہے تے سونے نبی دی دعا دا حقدار بن جاندا ہے۔ رحم اللہ تعالیٰ دی رحمت ہوندی اس بندے تے۔ اور دوسرا خوش قسمت انسان جن دے واسطے سونے نبی دعا فرمائی، کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا رحم اللہ عمران صلی قبل العصر 4، سونے نبی فرمایا اللہ رحمت کرے، دعا دیتی سونے نبی نے، جڑا بندہ عصر دی نماز تو پہلے 4 سنتاں 4 نفل پڑھدا ہے، 4 رکعتاں پڑھدا ہے، اللہ اندے تے رحمت کردا ہے۔ سونے نبی دعا دیتی تے جڑا نماز ہی نہ پڑھے، جڑا عصر دی نماز پڑھے ہی نہ، اوندا انجام بھی سن لو۔ سونے نبی فرمایا سونے نبی فرمایا اللہ جی تفوتہو صلاۃ العصر، جڑے بندے دی نماز دی عصر دی نماز فوت ہو گئی کسے وجہ تو، کوئی مجبوری بن گئی، کوئی مسئلہ بن گیا، یاد نہ رہا، اس بندے دا اینا نقصان ہویا بھی اوندا گھر بار ڈاکو لٹ کے لے جان، اوندے گھر والوں نوں جانوں مار دین، اتنا نقصان ادو نہیں جتنا عصر دی نماز رہن دا نقصان ہے۔ سونے نبی فرمایا ہے، اور اگلی حدیث سونے نبی صحیح بخاری سونے نبی فرمایا جڑے بندے جان بوجھ کے عصر دی نماز ضائع کر دیتی، چھڑ دیتی، اس بندے دے عمل ہی ضائع ہو گئے۔ ہن میرے بزرگ اور بھائیو یہ صحیح بخاری دی حدیث ہے، اس واسطے
فضیلت میں بیان کی تھی جڑا بندہ عصر دی نماز تو پہلے 4 رکعتاں پڑھدا ہے اللہ تبارک و تعالی دے سونے نبی دعا فرمائی اون دے واسطے اللہ اون دے تے رحمت کرے تے جڑا نماز نہ پڑھے اون دے تے سونا نبی اون جی ناراض ہے محبوب علیہ السلام نے فرمایا میرا دل چاہتا ہے کہ میں ایک بندے دی ڈیوٹی لگاواں اذان آکے تکبیر کہی جائے ایک بندہ جماعت کرائے جڑا نماز پڑھن واسطے نہیں آیا میں اون دے گھر نوں ساڑ کے سوا کر دیا اتنی نفرت کی تھی سونے نبی نے بے نماز نہ آؤ میرے بزرگ اور بھائیو میں گزارش کر رہا سا کہ اللہ تبارک و تعالیٰ دے سونے نبی دی دعاواں دے حقدار ہون بھی ہویا جا سکتا ہے تیسرا خوش قسمت انسان کائنات دے امام توڑے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا رحم اللہ عبدا اللہ اس بندے تے رحمت کرے کہ جدوں گل کردا ہے تے چنگی گل کردا ہے یعنی زبان دا استعمال صحیح کردا ہے ایویں وش نہیں ماری جاندہ ایویں جو زبان چ آیا وہ میں بکی گیا نہیں جیڑا گل کردا ہے تے سوچ سمجھ کے سونے نبی فرمایا اللہ رب العالمین رحمت فرمائے اس بندے تے جیڑا گل کردا ہے چنگی گل کردا ہے تے فائدہ پاوندا ہے تے جیڑا بندہ غلط گل کرن تو خاموش ہو جاندا ہے تے اللہ تعالیٰ انہوں نجات عطا کر دیندا ہے یعنی زبان دا صحیح استعمال کرن والے بندے تے بھی اللہ تبارک و تعالیٰ دی رحمت ہے سونے نبی دی دعا ہے اور آخری حدیث سن لو بات ختم کرن لگا کائنات دے امام توڑے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا رحم اللہ رجلا سونے نبی دعا فرمائی آج بھی سونے نبی دی دعاواں دے حقدار بن سکنے ہاں جے اے عمل اختیار کریے جے ناملہ نو جناب اپنائیے تے سونیا محبت تے پھیری پوری ہوئے گی نا سونا نبی تے اتنی محبت نال ساڑھے واسطے دعاواں کرے تے اسی سونے نبی دے آنکھیں ہی نہ لگیے تے پھر آپ ہی سوچئے بھی سانو کیسی محبت ہے سونے نبی فرما رحم اللہ رجلا قام من اللیل اللہ تبارک و تعالی رحمت کرے اس بندے تے جڑا رات تہجد دے ٹائم تے اٹھدا ہے تہجد دے ٹائم اٹھ کے قیام کردا ہے تہجد دی نماز پڑھدا ہے تے جڑا فجر دی نہ پڑھے اندے تے پھر کیویں رحمت اترے گی وہ بھی نوٹ کر لو اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو آدم دی اولاد چ کوئی بھی رات سوندا ہے نا شیطان دی تون تے 3 گنڈا ماردا 3 میرا ویر جلسہ کانفرنس شان مصطفیٰ کانفرنس سے آن دا کوئی فائدہ ہونا چاہیے نا کوئی دل دی دنیا تے ٹھوکر لگے یا نماز دی پابندی نصیب ہو جائے تو میرا ویر ایتھے آن دا مقصد تے فائدہ تے کو ہویا نا اگر جناب نماز پڑھن دا شوق بھی پیدا نہ ہویا تو ساری رات جلسہ سنیا سویر دی نماز ہی نہ پڑھی تو پھر اس جلسے دا کی مقصد ہے اللہ دے محبوب دی حدیث پیش کر رہے ہیں سونے نبی فرمایا 3 گنڈا ماردا شیطان 3 تے جڑا بندہ صبح اٹھدا ہے جڑا اٹھدا ہی نہیں سورج چڑھ آندا ہے نماز گزر جاندی سورج چڑھ جاندا ہے اے 3 گنڈا اندی تون تے اسی طرح ہی برقرار رہندی اسی طرح ہی تے سونے نبی فرمایا شیطان دے کان وچ پیشاب کردا ہے اللہ دے نبی دی حدیث ہے شیطان پیشاب کردا ہے ایتھے لنگ دے گلی چ گزردا ہوے نا تے لنگ دے کو بال چھٹ پا دے تے اودے منہ تے تھپڑ ماردا کہندا میرے سوٹ دا بیڑا غرق کر دیتا ہے تے شیطان جنہوں اللہ رب العالمین نے قرآن کرام علماء بیٹھے نے پوچھ لو پورے قرآن چ کسے جگہ تے میرے رب نے کتے نو دشمن نہیں آکھیا لیکن شیطان نو اللہ نے کیا میرا بھی دشمن تے تیرا بھی دشمن وہ دشمن کان چ پیشاب کردا ہے تے نال سونے نبی فرمایا اصبح خبیثۃ النفس کسلان ایندا سارا دن ایندا نفس برا تے گندا نفس ہے برا نفس ہے جنہیں صبح دی نماز ہی نہیں پڑھی جنہیں صبح دا سورج چڑھا ہے نماز پڑھن دی توفیق ہی نہ ہوئی ہونو آکھے جی ٹینشناں نہیں مکدیاں قاری صاحب کوئی تویت دیو اے نواں کام تویت دیو کوئی پھوک ہی مارو تے جے پوچھو نماز پڑھنا ہو جی بس پڑھی نہیں جاندی پر ٹینشناں کیویں مکن ہن جڑے بندے دی تے ہن تے 3 گنڈا نے ایک دن دیاں ہو گئیاں 3 تے پورے مہینے دے 30 دناں دیاں کنیاں ہو گئیاں 90 گنو ذرا 90 تے جنہوں کئی مہینے ہو گئے تے کئی سال ہو گئے سویر دی نماز پڑھی کوئی نہیں پھر آ کے ٹینشناں نہیں جاندیاں ٹینشناں کیویں مکن تے دوسرے پاسے
اللہ دے محبوب علیہ السلام دا فرمان، سونے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا 3 گنڈاں وجیاں ہر کسی دی تاؤن تے، لیکن جدو اٹھدا ہے اٹھدے نال کہندا الحمدللہ الحمدللہ الذی احیانا بعدما اماتنا والیہ النشور۔ ایک گنڈ کھل گئی، وضو کیتا تے دوسری گنڈ بھی کھل گئی، تے نماز واسطے کھڑا ہو گیا تے تیسری گنڈ بھی کھل گئی۔ تے سونے نبی فرمایا اصبح طیبۃ النفس نشیتا، ایندا نفس سونے نبی فرمایا یہ بڑی سونی جان والا ہے، بڑی سونے نفس والا ہے، اندے تے اللہ دی سارا دن ہی رحمت اتردی رہندی۔ میرے بزرگ اور بھائیوں میں گزارش کر رہا سا، حدیث سنا کے بات ختم کرا۔ سونے نبی فرمایا رحم اللہ رجلا، جڑا بندہ صبح تہجد دے ٹائم تے اٹھ کے نماز پڑھدا ہے، اللہ رب العالمین دے سونے نبی فرمایا اللہ اندے تے رحمت کرے۔ سونے نبی دعا کی تھی تے نال ایندا ایک اور عمل بیان فرمایا کہ آپ بھی تہجد پڑھی تے اپنے گھر والی اپنی بیوی نو بھی بیدار کیتا، تے جے وہ نہ اٹھے تے حدیث دے لفظ نے بھی منہ تے پانی دے چھٹے مار کے اٹھاندا بے اٹھ اٹھ اللہ دی بندی اٹھ کے تہجد پڑھ۔ اللہ تبارک و تعالیٰ دے سونے نبی فرمایا اللہ تعالیٰ اس بندے تے اپنی رحمت فرمایا، تے نال ہی سونے نبی نے بی بی دی بھی شان بیان فرمائی رحم اللہ مراتن، اللہ تعالیٰ رحمت کرے اس عورت تے قامت من اللیل، جیڑی رات اٹھ دی قیام کر دی ہے، تہجد پڑھ دی ہے، تے نال اپنے خامد نو اٹھاؤں دی ہے، بے اٹھ کے اللہ دے بندہ تہجد پڑھ نفل پڑھ، جے نہ اٹھے تے پانی دے چھٹے مار کے پیار نال، اے نہیں بھی ہونو ایسا چھٹا مارے بھی اٹھ دیا نالو لتری ڈے پوئے، پیار محبت نہ اٹھاوے نا، پیار محبت نہ اٹھائے نماز واسطے، تے سونے نبی فرمایا اللہ تعالیٰ دی اس عورت تے بھی رحمت نازل ہوندی۔ تے پتہ ہے چلیا میرے بزرگ اور بھائیو، اللہ دے سونے نبی نے رحمت دیاں دعاواں ساڈے واسطے بھی کیتیاں نے، لیکن کدوں جدوں اسی سونے نبی دی فرما برداری کران گے، محبوب علیہ السلام دے آنکھیں لگان گے، تے اللہ دے نبی دی ایک دعا سونے نبی فرما نظر اللہ عمران، اللہ اس بندے دے چہرے نو ترو تازہ رکھے، خوش و خرم رکھے، جیڑا حدیث سندا ہے اس حدیث نو یاد کردا ہے پھر اگے پہنچاندا ہے۔ اے جلسہ سننا آئے ہو، مسئلے سنو، محبت نال سنو تے سن کے یاد کرو تے اگے پہنچاؤ اور تبلیغ کرو، پھر اللہ دے سونے نبی دی دعا دے سارے ہی حقدار بن جاؤ گے۔ اللہ ایسی محبت عطا کرے جیڑی محبت ساڈی نجات دا بہانہ بن جائے، اللہ ایسی محبت عطا کرے جس محبت اور جلس محبت دے اندر اطاعت اور فرما برداری ہوئے، تے جدو اطاعت فرما برداری ہوئے گی اللہ اس محبت دی برکت نال اللہ اپنے سونے نبی دا جنت دے اندر ساتھ نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ مصور کھینچ وہ نقشہ، مصور کھینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو۔